جسٹس منصور علی شاہ اج سپریم کورٹ وچ پیش نہ ہوئے، مقدمات ڈی لسٹ کر دتے گئے۔ سپریم کورٹ دے سینئر ترین جج جسٹس منصور علی شاہ اج عدالت وچ پیش نہ ہوئے، جس دے باعث انہاں دے بینچ دے کیسز ڈی لسٹ کر دتے گئے۔ ذرائع سپریم کورٹ دا اس حوالے توں دسنا ہے کہ جسٹس منصور علی شاہ قریبی عزیز دی علالت دے باعث اج دی رخصت لتی۔ جسٹس منصور علی شاہ دی سربراہی اچ تے رکنی بینچ دے سامنے مقرر مقدمات ڈی لسٹ کر دتے گئے۔ جسٹس منصور علی شاہ دی سربراہی اچ جسٹس عائشہ ملک تے جسٹس عقیل عباسی تے مشتمل بینچ نوں کیس سننے سی۔ جسٹس عائشہ ملک تے جسٹس عقیل عباسی تے مشتمل دو رکنی بینچ نوں کیس منتقل کیتے گئے۔ ذرائع دا کہنا ہے کہ دو رکنی بینچ نوں کورٹ روم 6 اچ کیس سننے سی۔ بینچ پورا نہ ہون دے باعث کورٹ روم 6 اچ دو رکنی بینچ کجھ دیر بیٹھ کے واپس چلا گیا۔ پی ٹی I دا رویہ قابل برداشت نہیں، رانا ثناء اللہ۔ اسلام آباد، وزیر اعظم دے مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ نے کہیا ہے کہ تحریک انصاف کسے دے وجود نوں تسلیم کرن نوں تیار نہیں، لہذا انہاں دا رویہ قابل برداشت نہیں۔ رانا ثناء اللہ نے کہیا ہے کہ پی ٹی I ملک اچ انارکی، تشدد تے افراتفری چاہندی ہے، ایسے لئی پی ٹی I نوں روکنا آئین، قانون تے جمہوریت دے لئی ضروری ہے۔ انہاں نے کہیا ہے کہ پی ٹی I نے سیاسی جماعت دے طور تے نہ حکومت اچ رویہ اپنایا، نہ اپوزیشن۔ کدے شارٹ مارچ، کدے لانگ مارچ، کدے اسلام آباد دا گھیراؤ، کدے حکومت توڑ دتی۔ پی ٹی I دا رویہ سیاسی نہیں۔ وزیر اعظم دے مشیر دا کہنا سی کہ تحریک انصاف کسے دے وجود نوں تسلیم کرن نوں تیار نہیں، نہ کسے دے نال بیٹھن نوں تیار ہے۔ ایس دا رویہ قابل برداشت نہیں۔ پی ٹی I نوں کسے صورت جمہوریت رویے اچ نہیں آئے گی۔ Intra party election case, P T I دے دستاویزات جمع کران لئی مہلت مل گئی۔ الیکشن کمیشن دے رکن نثار درانی دی سربراہی چار رکنی بینچ نے P T I intra party election case دی سماعت کیتی۔ Chairman P T I barrister Gohar election commission دے سامنے پیش ہوئے۔ بیرسٹر گوہر نے موقف اختیار کیتا کہ اسی intra party election record F آئی اے توں حاصل کرن لئی عدالت نال رجوع کیتا ہے۔ کورٹ نے ایف آئی اے توں ساڈا ریکارڈ منگ لتا ہے۔ اسی ایف آئی اے نوں کہیا ہے کہ سانوں ریکارڈ دے دیوو، اسی کاپی کر کے اینوں واپس کر دیواں گے۔ اسی ایف آئی اے نوں کہیا ہے کہ تہاڈی گڈی چ ساڈا ریکارڈ پیا ہے، اینوں واپس دے دیوو۔ 10 دن تک سانوں ایف آئی اے توں ریکارڈ مل جائے گا۔ دستاویزات جمع کروان لئی مزید مہلت دتی جائے گی۔ الیکشن کمیشن نے پی ٹی I نوں دستاویزات جمع کران لئی مزید مہلت دیندے ہوئے انٹرا پارٹی الیکشن کیس دی سماعت 22 اکتوبر تک ملتوی کر دتی۔ کراچی تے سجاول توں پولیو دے دو نئے کیسز دی تصدیق، ملک اچ تعداد 26 ہو گئی۔ نیشنل ای او سی دے مطابق کراچی ایسٹ تے سجاول توں پولیو کیسز رپورٹ ہون توں بعد رواں سال ہن تک پاکستان اچ پولیو کیسز دی تعداد 26 ہو گئی ہے۔ نیشنل ای او سی دا دسنا ہے کہ سندھ اچ رواں سال ہن تک پولیو کیسز دی تعداد ست ہو چکی ہے۔ اس حوالے توں فوکل پرسن برائے پولیو عائشہ رضا فاروق نے دسیا کہ پولیو کیسز دی موجودہ صورتحال تشویشناک ہے۔ پولیو وائرس دی منتقلی نوں روکن لئی ضروری اقدامات کیتے جا رہے نیں۔ انہاں دا کہنا سی کہ والدین اپنے 5 سال تک دے بچیاں نوں انسداد پولیو ویکسینیشن یقینی بنان۔